بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، اج دو انتہائی اہم گلاں نیں جیہڑیاں تہاڈے نال کرنیاں بہت ضروری نیں۔ دوواں گلاں دا مڈھلا تعلق اپنی دھرتی، رہتل تے بولی نال ای اے۔ پہلی گل، مردم شماری وچ پنجابیاں نوں گھٹ گننا تے ایہہ جھوٹھ بولنا کہ آبادی دوجے صوبیاں دی گھٹ گنی جا رہی اے۔ تے دوجی گل، ایم کیو ایم دے کجھ آگوآں ولوں اپنی مردی سیاست نوں جیوندا رکھن لئی پنجاب بارے بکواس کرنا اے۔ ایہہ سب اوس ویلے ہو رہیا اے جد اک پاسے تاں ساڈی ریاست پاک وطن سیاسی انتشار دا شکار اے تے دوجے پاسے سرحد پار بیٹھا دشمن ساڈا وجود مٹان لئی سازشاں رچا رہیا اے۔ ایہناں حالاتاں دی نزاکت توں جانو ہون مگروں ساڈے کجھ سیاستدان لسانی تے صوبائی بنیاداں اتے نفرتاں ونڈن دے سوداگر بن کے اپنا وکھرا زہریلا بازار لائی بیٹھے نیں۔ میں پہلاں وی کنی واری آکھیا اے کہ پنجاب نے ہمیشہ بولی، صوبے، مذہب یا کسے وی ہور گل نوں وجہ بنا کے ونڈیاں نہیں پائیاں۔ خوشیاں سانجھیاں کیتیاں، ان پانی سانجھا کیتا تے محبتاں ونڈ کے ثابت کیتا کہ اسیں تھوڑ دلے نہیں۔ ایہدے باوجود جیکر فیر وی تسیں پنجاب بارے بری رائے رکھو گے، ایہدے وسنیکاں نوں مندا بولو گے تے گل ودھے گی۔ ایہدے احساناں نوں منن دی تھاویں ایہدے وسنیکاں نوں طعنے مہنے دے کے برا آکھو گے تے فیر نتیجہ کدی وی چنگا برآمد نہیں ہوئے گا۔ اج مردم شماری نوں بنیاد بنا کے نواں بیانیہ بنایا جا رہیا اے۔ اج پہلاں وزیر اعلیٰ سندھ مراد علی شاہ نے آکھیا کہ مردم شماری صحیح طریقے نال نہیں کیتی گئی تے سندھیاں دی گنتی جان بجھ کے گھٹ رکھی گئی اے۔ انج ای پاکستان دے سب توں وڈے شہر کراچیوں وی آوازاں آ رہیاں نیں کہ اردو بولن والے دی گنتی گھٹ اے، جد کہ ایہناں دی تعداد دسی گئی گنتی توں بہت زیادہ اے۔ مہاجر سندھی دا رولا وکھ پایا جا رہیا اے تے ایس توں مگروں پنجابیاں نوں مندا بول کے اک نویں سیاست کھیڈی جا رہی اے۔ اسیں ایس گل دی نندیا نہیں کردے کہ سندھی بھراواں دی آبادی نوں گھٹ گنیا گیا یا فیر مہاجراں نال زیادتی ہو رہی اے۔ ساڈا موقف ایہہ وے کہ جتھے سندھیاں یا اردو بولن والیاں نوں اعتراض اے کہ اوہ پوری طرح گنے نہیں گئے، انج ای ساڈے پنجاب نال وی افسرشاہی کوئی چنگا سلوک نہیں کر رہی۔ جتھے سندھی بھراواں نال زیادتی دی گل کیتی جا رہی اے تے ایس موقف نوں اڈیاں چک چک کے ساڈا میڈیا وکھا رہیا اے، اوتھے پنجاب دے وسن والیاں نوں انج دی کوریج نہیں دتی جا رہی۔ حالانکہ مردم شماری دے معاملے چ پنجاب نال ہر واری اک سوچی سمجھی سازش راہیں زیادتی کیتی جاندی اے۔ میں پہلاں ای آکھیا سی کہ مردم شماری دا جیہڑا کٹا کھولیا جا رہیا اے، ایہدا مقصد ہرگز کوئی نیک عمل نہیں۔ ایہہ صرف تے صرف چوناں نوں لمکان لئی کیتی ہوئی سازش دا اک حصہ اے۔ پہلاں توں طے سی کہ مردم شماری دے جیہڑے وی نتیجے آؤن گے، اوہنوں ایم کیو ایم کدے نہیں منے گی، نہ ای اوہناں پہلاں کدی ایہناں نتیجیاں نوں تسلیم کیتا اے۔ ہن اردو بولن والے یا ایم کیو ایم دے ٹھیکیدار ایہہ آکھ رہے نیں کہ ساڈے حق کھوہ کے پنجابیاں نوں دتے جا رہے نیں، یا فیر اندرونِ سندھ والے جیہڑے بھرا پہلوں ای محرومیاں دا بھار چک کے حیاتی دا پینڈا کٹ رہے نیں، ایہہ وسائل اوہناں دی جھولی وچ پائے جا رہے نیں۔ ایہہ گلاں کردے کردے متحدہ والے اکثر پنجاب بارے وی مندا بولن توں گریز نہیں کردے۔ حالانکہ مردم شماری دے معاملے وچ جنی زیادتی ساڈے صوبے نال ہو رہی اے، اوہ کدی وی کسے دوجی قوم نال نہیں کیتی گئی۔ پنجاب دے خلاف سازشاں کرن والیاں پہلاں تے پنج دریاواں دی دھرتی نوں لسانی بنیاد تے اگ لان دی کوشش کیتی۔ وسنیکاں اندر لہجیاں دی نینہہ اتے ونڈ پان دی سازش رچائی گئی۔ آکھیا گیا کہ سرائیکی پنجابی دا لہجہ نہیں، بلکہ اک وکھ بولی اے۔ فیر ایس لہجے نوں بولی آکھ کے سیاست دیاں ایہناں گرجھاں اپنیاں لوڑاں پاروں پنجاب دے وجود نوں کھوہنا شروع کیتا۔ بولی دی نینہہ اتے وکھ صوبے دا رولا پایا۔ پیپلز پارٹی، تحریک انصاف تے اجیہیاں دوجیاں سیاسی طاقتاں پورا ٹل لایا کہ کسے طرح پنجاب دے دو ٹوٹے کر دتے جان تے ایہہ اپنے سیاسی مفاد حاصل کر لین۔ پر دلے تے کھرل دی دھرتی دے وسنیکاں ایہناں بدبختاں نوں اپنے ارادیاں چ کامیاب نہیں ہون دتا۔ آفرین اے ساڈے پنجابی بھراواں اتے، جنہاں صوبے دی ونڈ دا نعرہ لان والے پنجاب دشمناں نوں شیشہ وکھان دے نال نال ہر تھاویں ایہناں نوں رد وی کیتا۔ ساڈے سوجھواناں ثابت کیتا کہ سرائیکی یا کسے ہور لہجے نوں بولی آکھ کے تسیں ہزاراں ورھے پرانی دھرتی دی ونڈ نہیں کر سکدے۔ جے ونڈ نال مسئلے حل ہونے نیں تے فیر پہلوں سندھ، کے پی تے بلوچستان دے مسئلے حل کر لوو۔ اوتھوں دا وسنیک پنجابیاں توں مندی حیاتی گزار رہیا اے۔ اج مردم شماری نوں بنیاد بنا کے پنجاب دی گنتی گھٹ کرن دا جیہڑا چالا کیتا جا رہیا اے، ایہہ ایس دھرتی دے خلاف وڈی سازش اے۔ تسیں پنجاب دی گنتی گھٹ کر کے، ایہدیاں قومی اسمبلی دیاں سیٹاں گھٹا کے اک پاسے ایہدے حقاں اتے ڈاکا مارن دی کوشش کر رہے او تے دوجے بنے ایہہ سازش رچا رہے او کہ اوہ پنجاب دے واسیاں نوں NFC award وچوں جائز حصہ نہ مل سکے۔ اسیں حکومت پاکستان نوں تے مردم شماری کرن والے محکمے نوں وارننگ دیندے ہاں کہ جے کر تسیں پنج دریاواں دی دھرتی دے خلاف اپنے بغض دا اظہار اجیہیاں سازشاں راہیں کرن توں باز نہ آئے، تے فیر اسیں سڑکاں اتے آ کے تہاڈا محاسبہ وی کراں گے تے تہاڈا حقہ پانی وی بند کراں گے۔ پنجاب ہمیشہ دوجیاں لئی اپنے حق قربان کردا آیا ہے۔ اسیں اپنے حصے دا پانی سندھ نال ونڈیا، دسترخوان KPK دے بھراواں نال سانجھا کیتا تے بلوچ ساتھیاں نوں ہر اوہ سہولت دتی جیہڑی ساڈے اپنے بالاں نوں دستیاب نہیں سی۔ ایہدے باوجود پنجاب نوں مندا بولن دا سلسلہ اج وی جاری ہے۔ اخیر اتے اک ہور زہریلی سوچ دی نندیا کرنا وی بہت ضروری ہے۔ پچھلے دنیں مصطفیٰ کمال نے بکواس کیتی ہے کہ جے کر تہاڈے کول پنجاب دا ڈومیسائل ہے تے فیر تسیں کجھ وی کر لوو، ریاست درگزر کرے گی، تے جے کر تسیں کراچی دے وسن والے تے اردو بولن والے ہو تے فیر تہاڈا نکا جیہا جرم وی تہاڈے گل دا پھاہ بن جائے گا۔ ایہہ اوہ لوک نیں جنہاں کراچی جیہے شہر، جیہنوں منی پاکستان وی آکھیا جاندا ہے، اس نوں جرماں دی دلدل بنا کے رکھ دتا ہے۔ بولی دی بنیاد اتے قتل و غارت کیتی تے مخالفاں نوں وڈھ ٹک کے بوری بند لاشاں دا رواج پایا۔ پر اج ویلا بدل گیا ہے۔ جے کر اج کراچی دا باشعور شہری ایہناں دی سیاست نوں رد کر رہیا ہے، تے فیر ایہدے وچ پنجابیاں دا کی قصور ہے؟ تسیں اپنے کرتوت ٹھیک کرو، سماج سیوا تے سیاست دا مڈھ بنھو، لوکائی آپ تہاڈے نال کھلو جائے گی۔ ہن ویلا لنگھ گیا جد تسیں پنجابی نوں گال مندا بول کے لوکاں نوں مطمئن کر لیندے سو۔ اج سوشل میڈیا راہیں لوک سبھے حقیقتاں اپنی اکھیں ویکھ لیندے نیں۔ تسیں سیاست دے بازار وچ جھوٹ دا منجن کنی کو دیر ویچ سکدے ہو؟ مترو، جھوٹ جنا مرضی من کھچواں ہووے، اوہدی عمر بہت تھوڑی ہوندی ہے۔ تسیں جھوٹاں سہارے نہ تے سیاست کر سکدے ہو تے نہ ہی کسے نوں لارا لا سکدے ہو۔ اخیر پول کھل ہی جاندا ہے تے فیر اوہی ہوندا ہے جو اج MQM نال ہو رہیا ہے۔ رب سچا ساڈے دیس پیارے نوں آباد رکھے، ایہدے خلاف سازشاں کرن والے نوں نیک ہدایت دیوے۔ جیوندے وسدے رہوو۔ رب راکھا۔